فرد الافراد، فرد الفرید، فرد واحد، زہد الانبیاء، امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ، آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا، در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دے اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو، ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے، 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا۔ یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے، خلافت ایڈی جلدی نہیں مل دی، بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے، پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی نو سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے؟ آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آوندے ہو، مینوں صاف کرنے پیندے نے، او صاف لے کے آیا سی، وہ پانڈا ہی صاف لے کے آیا۔ تے آپ نے فرمایا تو ہاڈی مثال گلی لکڑی والی، بلے شاہ دی مثال سکی لکڑی والی۔ فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دیئے، سکی نو ذرا جلدی لگ جاندی ہے۔ بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے، برتن صاف کر دینے۔ بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران۔ ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں، حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندہ ہے۔ آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزر ہے تے او جڑا امام ہوتا ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزر ہے۔ میں آکھیا جی حضور، فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتان دا دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے۔ تے جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے، پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے۔ اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا، کچھ مشقت کرنی پیندی ہے۔ گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو، ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا، تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو پھر کماسا لی حبت انبت 7 سنابل فی کل سنبلت میت حبا، پھر انج بکھو دے چو پودا نکلے گا، اتے سٹا لگے گا، سٹے چا دانے نکلن گے، پتہ لگیا دانا جدو خاک چا رول گیا نا انہوں پھر پھل لگے۔ انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے، روزانہ پانی گرم کر کے رکھ دینا، جدو سائیاں آواز دینی نا تو جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا۔ جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا، آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی تھی لاجپال حاضر فرمایا وضو کرا دے۔ حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دے سردیاں دی رات ہیں، نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے نہ پانی گرم کرنا واسطے اٹھیا، فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں، آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ، فرما دینے بیکھے دور کدرے اگ بالدی نظر آئی، ٹریا جا کے دروازہ کھڑکایا، ایک عورت باہر آئی، پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے، اے پانی گرم کر دیا
آ جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویکھ کے کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دیتی نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی اکھ تے کپڑا بندے آئے حضرت خواجہ بختیار کا کی وضو فرما رہے ہیں وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری اکھ آئی ہوئی ہے اج پنجابی چ کسے دی اکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دیا اکھ آ گئی ہے اکھ آ گئی ہے یعنی کہ اکھ سرخ ہو گئی اکھ خراب ہو گئی خواجہ بختیار کا کی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا عرض کی تھی لاج پالا میری اکھ آئی ہوئی ہے فرمان لگے پٹی کھول دے اکھ آئی ہوئی پھر سائیاں ظاہر دی اکھ بھی دیتی تے باطن دی اکھ بھی دیتی بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا بولو گے سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے بھائی جدہ کھائیے ادا گائیے تسی ماشاءاللہ میں بیخ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے بابا جی دی بارگاہ چنا چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین در ٹکڑا ہے نا اے اسی تو آڑی بارگاہ چ پیش کی تھا تے حضور اتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاموں نو کھلاؤ بابا جی نے زمین قبول فرما لے چند دن گزرے نا تن قبضہ گروپ والے آگے آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن آکے کہہ لگے بابا اس زمین ساڑی ہے بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت چ مقدمہ کر دیتا بابا فرید دو قاضی دی عدالت چ گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی میں بھی پڑھا اچھا بولو ہاتھ اپنا بھی تے نہ دے دا کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا اے گوڑے چھوڑ دے کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ ہو سکتے اتنے بڑے اجتماع اتنے علماء مشایخ دی بارگاہ چ بیٹھے کسے دے سے خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھنا کی کردا سی تے ہاتھے نہ کہ یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جتی مسجد جو بگانی پا کے جان نہیں ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہنا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کی لیے بابا جی نے فرمایا اللہ کہندا والا قد كتبنا في الزبور من بعد الذکر ان الارض يرثها عبادی الصالحون اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بنا دے ہو اللہ فرماتا لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے ان الارض یرثها عبادی الصالحون اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے ولی زمین دے وارث ہوندے نے ہو سکدا کسے نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے وارث ہوندے نے تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے بولیا جے سبحان اللہ
میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا، مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے۔ گرامی قدر حضرات ہن ولی قادہ وارث ہوندا، سنیے قرآن۔ اللہ نے رضا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے۔ الولی الوارث، ولی وارث ہوندا ہے۔ تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے، وہ کہندے نے اللہ تے وارث ہے، نبی کیویں وارث ہے؟ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے۔ تے محمد نوکر جنت زمین دے وارث نے۔ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ۔ حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث انا ولیہم فی الدنیا والآخرہ۔ پتہ لگیا وارث ہوندے نے، اے وارث ہوندے نے۔ اگر میں وراثت ولی تے میرا دل کردا جنی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو نہیں، سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو، یہ باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوتا ہے تے توانوں تے پتہ تسی مار دے رہندے ہو، روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ اے فضامہ گونج جمن سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم تھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے، انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرص مبارک ہوندہ سننی ہے تھا سبحان اللہ کہہ کے جا دے سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا قلم روانا قلم روانا نون والقلم وما یسطرون قلم روانا بھئی قلم روانا اے ہاتھ پلیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے۔ قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے۔ قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند، بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں، منوں تے مریدہ نظرانہ دیتا سی۔ تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی۔ تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں، آجو زمین کھلیں پوچھ لینے تو کی دی ہیں۔ قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں؟ فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول پہن دی۔ نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا، قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید اپنے مریدہ نہ لا گئے، جڑے ویلے پہلی دے پنے دے کھلاتے ہیں، بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہیں۔ قاضی پہلی والے کے کہنے لگا زمین تو کی دی ہیں، زمین دے ذرے ذرے چوئی آبادی آئی، قاضی پلے کھجنا رہ جائیں، اے دنیا دی زمین بھی فرید دی ہے، جنت دی زمین بھی فرید دی ہے۔
دنیا دی زمین بھی فریدی تے جنت دی زمین بھی فریدی ہے. تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا. اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے, اے وارث نے جنت ہے. گرامی قدر حضرات کیویں وارث نے؟ چھوٹی جی ایک گل سنا دے, میں جاکھو سبحان اللہ. جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے, جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ. بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری. اج بھی نہر زبیدہ مکے جاؤ نا تے اودیاں یاداں وچ سلامت ہے. دریائے دجلہ دی شہر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے, ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے. اجے میں تسی تے میں بچپن اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے. حضرت بہلول دنا مجذوب ولی سنا تے آپ بھی گھروں دے بنا رہے. زبیدہ قریب تے گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو؟ فرمایا جنت چ کوٹھے پہ بنانا. کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بہ کے سودے اوتھوں دے کری جاندے ہیں. بسم اللہ. فرمایا جنت چ کوٹھے پہ بنانا تے زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں. حضور کنے دا بیچ دیو؟ فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے ہیں. زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جی نے پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ چ سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرمان لگے جا زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے. میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دوے بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا دینے. او مچھلی پکڑ کے گھر جاندے نے. ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روز 10 دینار نکل دینے. بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر. اللہ شام نو جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ جو دن کیسا گزریا؟ کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے. وہ گھروں دے پہ بنا دے سن. میں پوچھے حضور کی کر رہے ہو؟ آپ نے فرمایا میں جنت چ کوٹھے پہ بنانا. میں عرض کی تھی حضور کو بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے بیچ دینے ہیں. عرض کی تھی کتنے دا بیچ دے ہو؟ فرمایا کو 10 دینار دے وے بیچ دینے ہیں. میں 10 دینار پیش کی تے انہاں دریائے دجلہ چ سٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا. ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی ہے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوتی تے تسی 10 دینار ضائع کر رہی. جنت چ کوٹھے کوئی انج مل دینے. تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ہاں سانو 10 دینار نال کیڑا فرق پہ چل رہا ہے؟ میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس خطے تے برسنے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا. یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے. یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے نو چیلنج کر رہا ہارون رشید. کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا. دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات و رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا. ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا. خیال آیا میری بیوی دا محل ہے. اندر جامن لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا نا کدھر؟ آکھیا میری بیوی دا محل ہے. فرشتے نے آکھیا نا نا آئے تھی ہوئی ہوں دا جنہیں خریدی آیا میں. شادی آگا کھل گیا دی رات دلے دوڑیا دریائے دجلہ دے کنارے آیا. دیکھے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ اجے گھروں دے بنا رہے. قریب آگے کہنے لگا لاج پالا کی پہ کر دیں ہو؟ فرمایا جنت جو کوٹھے پہ بنانا. عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے بیچ دینے ہو. عرض کی دی کتنے دا بیچ دے ہو؟ فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے. عرض کی دی لاج پالا صبح دو بیتا نو 10 دینار دا بیچے آ جائے. مینو پیالہ بھر کے ہیریاں دا بیچ دیو. مینو ایڈا مہنگا کیوں بیچ دیو؟ فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے.
جڑا سودا ویکھ کے کرے مہنگا بیچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندا ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو نا ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو ایک مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لیا نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا اور تا ناقص و لکل ہوندی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے بھی نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوندی ہے عقل ناقص کر دیندی ہے نا بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا تو ایک باری کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تو فرید دی چاہی دی ہے نا تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے اے دسنا چاہنے ہاں کہ مٹی ولی دے قرب چاہے تے سونا بن جاتی تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے وہاں مٹی دا ڈھیر ہوئے نا وہ 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے تے جے کلو کمہار گزر جائے اور جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے ویکڑی سونیاں شامہ بنا کے دے اندر شمس الفقہاء تاجدار ختم نبوت تھکے تو نہیں بھائی آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کردہ وہ گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتر لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اے جنے بھائی ایک آواز سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون آپ جیڑے برتن وال ویکھن ہو دے اتے لے کے آوے اللہ اللہ اللہ
آ جڑا اللہ دا در سے تو انہوں انہاں بابیاں کو نہیں ملنا جدوں آؤ گے عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیندہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندا ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دیرا ویندا ہوں نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا ہونا بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا ہو اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہونو صحیح کران دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینے ہوتے تے اللہ ہو لکھیا آندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے تے انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال بابا دے کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے یہ آپ مٹی دے پیالیں تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کیتی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہندے نقش بند نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندہ ہے ولی دلہ اینج پھر دے جی میں جنگل چی شیر پھر اے دلان دے جاسوس ہوندے آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام دی سن لو میں اپنے عنوان دے مطابق عرض کران تے پھر اجازت چاہاں حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پریتھوی راج چوہان دا وقت حکمرانی پریتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا کی بنایا بھائی سارے بولو کی بنایا تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا قطب کنو کہندے نے اے جڑی مائی چکی چلا دیا سننا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی او کلی نو قطب کیا جاندا ہے اگر اس قطب نو اکھیڑ لیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں اولیاء اللہ جو قطب اوس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے یاد رکھیو ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ ہے ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کمانگا جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ ویچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چک مرید آیا انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیڑتے خربوزے پہ بیچ دے وہ اصل دلی دا قطب ہے
مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں؟ فرمایا چیک کر کے آ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. آپ نے ایک چیک کرایا, تھوڑا جا کھا کے سٹ دیتا, کہنے لگا تا پھکا ہے, اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا, وہ بھی کھا کے سٹ دیتا, کہنے لگا پھکا ہے, اور چیک کراؤ. بابا جی نے تیسرا پیش کیتا, وہ بھی سٹ دیتا, کہنے لگا اب بھی پھکا ہے, اور چیک کراؤ. کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا, انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چکھ جاندے نا, ہے نا. ساری دکان ہی چیک کر گیا, بابا جی بول رہی نہیں. آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کیتی, حضور بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تے انہیں آکے عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا قطب چینج ہو گیا, جڑا نواں قطب آیا بڑا سخت مزاج ہے, چلا لیے. حضورو کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے. حضور چیک کر کے آواں؟ فرمایا جا کر کے آ. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, وچ تنکا ڈال کے روڑ دیتا, کہنے لگا خراب ہو گیا, اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے. ہر علاقے دا کتب علیحدہ ہوندہ, ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں. اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن, حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا, آپ فرماندن کہ میرے مجدد پاک فرماندن کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے. تے آپ فرماندن اس امت ہی نہیں پچھلی امتہ چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے, تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے. اس شہران دا قطب ہے, یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں. حضرت داتا صاحب نے فرمایا جامعین الدین اساں نو ہندوستان دا قطب بنایا. بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا, پرتھوی راج چوہان دا وقت حکمرانی. تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے, تے مسجد نہیں کدھر نظر آ رہی, مسجد نہیں نظر آ رہی. آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی؟ اسی پہلے مسلمان آئے ہاں, ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں, تے مسجد کی نے بنانی, ایک کفرستان ہے, ہندوستان ہے. آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو. اچھا ایک بار وہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے, ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے. اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے, تسا ویکھیا ہوئے کہ جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد, بابا فرید دے دربار دے نال ہی, حضرت سلطان باو دربار دے نال ہی. کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی تے دربار دے نال ہی, نہیں بول رہے تسی, چورا شریف دربار دے نال ہی, علی پور سیدہ شریف دربار دے نال ہی. تے حضور شمس الفقہاء دا مزار بعد وچ بنیا, مسجد پہلے بنی ہے. اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا. اے جڑا درباراں دے نال مسجد ہے نا, اے دو باتاں واضح کر رہی ہیں. اے مسجد دا اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا او نمازی سی. تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے, اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے. ہر دربار نال مسجد. خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو. مریدہ نے مسجد بنانی شروع کی تھی, تے بادشاہ وقت نو خبر ہوگی, انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی ہے, ہندوستان ہے, ایتھے اللہ اللہ نہیں کرنی, یہ ہندوستان ہے. بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو. ایویں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا, کئیاں دیوے بال کے مسجد بنائیاں نے. میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تے مسجد بن رہی, کسی بادشاہ نو اکھیا اے دیوے بال کے رات نو مسجد بنا دینے. بادشاہ نے پابندی لگا دیتی اس بابے دے مریدانوں کو تیل نہ دیوے, نہ تیل ہوئے گا, نہ دیوہ بلے گا, تے نہ مسجد بنے گی. مریدہ نے آکے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے؟ آپ نے فرمایا شام ہو لیندے ہو دیوے بال لواں گے. اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی. بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں, انہاں کے پھر دیوے. آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ, اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے چ پا دیو. نوجوانوں مریداں نے پانی وضو والا جا کے دیوے چ ڈالی آؤ. رات ساری دیوے بال دے مسجد بن دی رہی.
जेड़े वेले मस्जिद मुकम्मल हो गई ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी पृथ्वी राज दे दरबार च आए ओदे सामने खलो के फरमान लगे ओ जालिमा तू मेरे दीवे की बंद कराने ने मेरी यारी ओदे नाल लग गई है मैं कब्र च भी टुर गया मेरे दीवे बलदे ही रहणगे पता लग्या इन्हां दे दीवे इन्हां अपनी बाले रब ने बाले अच्छा जी मैं पढ़ देना लो जी बच्चा कह रहे हो शेर पढ़ दो आखो सुभान अल्लाह ते पढ़ दे मां सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह आ जड़ा दाता साहब उर्स मुबारक आ रहा बाबा फरीद दा उर्स मुबारक तुसा भुगत लिया ओ यार आ जड़े अज शमसुल फुकहा दे उर्स मुबारक ते आए हो ये सारे उर्स मुबारक ये दसदे नहीं आ लाइटिंग जड़ी हुई है सारी दसदी नहीं आ जड़ा मैं शेर पढ़ लग्या इदी वजाहत चर्ज कर रहा मैं जे पढ़िया करना बादशाहां दे नाम वज़ीरां दे बादशाहां दे नाम वज़ीरां दे दीवे भले दे सदा फकीरां दे बादशाहां दे नाम वज़ीरां दे दिए भले दे सदा फकीरां दे बादशाहां दे नाम वज़ीरां दे हजरत पीर मेर अली शाह गोलड़े दा ताजदार चिश्तियां दा इमाम हजरत पीर मेर अली शाह गोलड़े दे ताजदार दे जमाने च एक बड़ा मशहूर डाकू गुजरिया गुजरात ओदा नाम सी गामो डाकू एडा मारूफ डाकू सी कि शाम वेले ऐलान करवा दिंदा सी कि अज मैं फलां चौधरी दे घर डाका मारन जाना जेड़ा मैनू पकड़ सकदा ते रोक सकदा रोक लवे पर किसी की जुर्रत नहीं गामो डाकू एक दिन रावलपिंडी दे बाजार च गुजर रहा ते ओ सामने पीर मेहर अली शाह साहब आ रहे ओदी निगाह जदों पीर साहब दे चेहरे ते पई ना ते ख्याल आया एडा सोहना सैयद है वली भी है आलिम भी है सैयद भी है ते सोहना ते होना सी ना ते ओनु ख्याल आया अल्लदीना इदा रुज़ुकिल्लाह ओ जिन्हां नु वेख्या खुदा याद आ जाए ओनु ख्याल आया एडा सोहना सैयद है ते मैं एदा बैत ना हो जावां मुरीद ना हो जावां आके पीर मेहर अली शाह साहब दे हाथ ते हाथ रख के कहंदा बाबा जी मैनू मुरीद बना लो ते पीर मेहर अली शाह साहब फरमाते ने तेरा नाम किधरे गामो ते नहीं उन्हें अर्ज की जी मेरा नाम गामो है आपने फरमाया गामो एक गल याद रखी जदों पीरां दे मुरीद हो जाइए ना फिर पीरां दे आखे लगना पैंदा ही उन्हें हाथ छुड़ा लिया ते कहने लगा नमाज आखोगे पढ़ांगा रोजा रखांगा हज करांगा ज़कात भी दे आवांगा आज चोरी मैं नहीं जे छड़नी क्योंकि आदतां पईयां जांदियां नहीं भावें हुण चंगियां ते भावें हुण मंदियां बुजुर्ग फरमाते ने कि आदत दरखत दी टहनी दी तरह होंदी है दरखत दी टहनी जदों शुरू विच उगदी है ना ओनु जिधर मोड़िए उधर ही मुड़ जांदी है ते जदों मोटी सारी टहनी बन जाए फिर टुट जांदी है मुड़दी नहीं बुजुर्ग फरमाते ने जदों तेनू कोई आदत पवे ना नवी नवी उस आदत दा रुख मदीने वाल मोड़ दे शुरू च ही मोड़ लो जदों आदत पुख्ता हो जाए तो फिर मुड़दी नहीं आदत पईयां नहीं जांदियां भावें हुण चंगियां ते भावें हुण इंडिया दा शहर रामपुर उत्थे कल्ला दे वली गुजरे ने हजरत सैयद अब्दुल्ला कादरी रहमतुल्लाह अलैह आप रामपुर च मस्जिद बनवा रहे थे शाम नु मजदूरां ने जदों मस्जिद बना के मजदूरी लै बनाना ना ते बाबा जी ने मुसल्ले थल्ले पैसे दे जाने वो एक मजदूर ने बड़ा ख्याल रखा कि लगता बाबे ने मुसल्ले थले को खजाना ही दफन किया इशा दी नमाज पढ़ के जब सारे चले गए ना तो वो मजदूर खुदाल लेके आ गया उन्हें मुसल्ला चुकया ते जमीन खोदना शुरू की सारी रात खोददा रहा पानी निकल आया खजाना नहीं निकलिया फजरी वेले दी अजान दा वेला तो उन्हें जमीन बराबर की मुसल्ला बिछा के चला गया सुबह मजदूर मजदूरी करके फिर बाबा जी को लाए थे बाबा जी फिर मुसल्ले थले पैसे दे जावन ओ मजदूर आया थे आपने उन्होंने डबल दिहाड़ी दी थी वो कहंदा बाबा जी मैं दिहाड़ी सिंगल लाई है पैसे डबल फरमा तू रात भी तलांदा रहा ते आदतां पईयां नहीं जांदियां
کئی بیلی ویکھیا نا مسیح تو ہی جتی لے جاندے موبائل ہے نا کیونکہ آتا پہ نہیں جاتی مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندہ کوئی جتیاں لے کے جاندہ عادتہ پہ نہیں جاندی حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ ایک مرید اپنا پتر لے کے آئے تھے کہنے لگا حضور ایک سکھنی کے عاشق ہو گیا ہے انہوں سمجھاؤ آپ نے سمجھایا وہ 2-4 دن پھر بعد آگیا انہیں آکھا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ آپ نے پھر سمجھا پھر آگیا کہنے لگا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ آپ بڑے جلالے جا کے فرماتے رہے مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے کہنے لگا حضور میرے کو چھوٹا نہیں پیر جماعت علی شاہ صاحب جلال جو اٹھ کے کھڑے ہو گئے کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیر ہی چھڑ دے جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں میں کدی گل شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تھے آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے بابا جی نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھتا وہ کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگتا کہیں دا نہیں بھی لگ رہا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں جدوں دورہ حدیث کرنواتے بریلی شریف گیا نا تے حضرت محدث ایک چھوچ بھی رحمت اللہ علیہ آپ نے میں بچپن چا عرض کی تھی حضور میں نماز پڑھنا پر منوں مزہ نہیں ہوتا محدث ایک چھوچ بھی فرماتے ہیں پڑھ دا ہے نا عرض کی تھی پڑھ دا پر مزہ نہیں آندا تے آپ فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندہ ہے حضور ہو کی میں فرمایا جنہوں مزہ آوے ہوتے مزہ لی پڑھ دا ہے تینوں مزہ نہیں ہوندہ پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لی پڑھنا ہے تے بڑے لوگاں دیا گلاں وڈیاں ہوندیاں گرامی قدر حضرات چور کہہ لگا بابا جی میرے کول چوری نہیں چھٹنی تے میں چوری نہیں چھڑ رہی باقی نماز روزہ حج زکات سب کراں گا پیر میر علی شاہ صاحب فرماوا لگے گاموں تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے فرما پھر ایک شرط میری بھی آ ایک گل میری انہوں سمجھ آؤ نہیں جڑا مرشد والا ہے فرمایا کہ شرط میری بھی انہیں عرض کی تھی حضور ہو کیڑی فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا ہمیں تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے چوری نہ کری میری عزت رکھی رضوی صاحب گردیز صاحب جدو میرے بابا جی تاجدار چورا شریف نے اپنی خلافتی پگڑی میرے سر تے بندی نا الحمدللہ تے میرے سر تے پگڑی والدے انج کر کے میں نے فرماندے نے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے گرامی قدر حضرات وہ گاموں ڈاکو کہنے لگا بابا جی تواڈی شرط کی ہے فرمایا میرے سامنے چوری نہ کری میری لاج رکھی تے میری پیر دی لاج رکھی انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے بار انہیں آکھا بابا جی میں منظور ہے ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی فرمایا جا گاموں دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گاموں جی شاہ جی فرمایا شرط یاد رکھیں کہنے لگا شاہ جی بڑی یاد ہے نوجوانوں جڑ ویلے ٹریا گاموں گجرات پہنچیا تھی رات دا ویلا عادتاں پیاں نہیں جدیا گاموں ایک گھر وچ وڑیا چوری کر کے سامان چکن لگے آؤ کہندا میں ویکھ کے راہ رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا میرا دل کردا میں تانوں ترجمہ میاں محمد بخش کول کروا کے دیواں بے مرشدہ چپ رہے مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے تے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ میں تو دسا ولی کی ہوندے نے تے کیوں ہوندے نے تے ولی ساڈے واسطے کیوں ضروری نے ضرورت ہے بیعت تے ضرورت ہے مرشد کینو کہندے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے مالی باغ دی
माली बाग दी ए राखी करीदा फल कच्चे आन याओ पक्के पीर मुरीदा ते सिर ते रहंदे पीर मुरीदा ते सिर ते रहंदे भाई पीर मुरीदा ते सिर ते रहंदे उन युद्ध होन जे सच्चे ਉਹ ਅਜੜੀ ਪਿਆ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰੇ ਤੇ ਇੱਕ ਬੱਕਰੀ ਇੰਜਣ ਚੋਂ ਵਿਛੜ ਗਈ ਤੇ ਸੰਗਲਾ ਹਿਲ ਵਾਲਿਓ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਇੰਜਣੋਂ ਵਿਛੜੀ ਉਹ ਭਗਿਆੜਾ ਜੋਗੀ ਉਹ ਬੱਕਰੀ ਇੰਜਣ ਚੋਂ ਵਿਛੀ ਨਹੀਂ ਤੇ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਇੱਕ ਭਗਿਆੜ ਲੱਗ ਗਿਆ ਬੱਕਰੀ ਡਰ ਕੇ ਦੂਰ ਚਲੀ ਗਈ अचानक बकरी ने एक ऊंची जगह तो छलांग लगाई ते नीचे तलदल सी बकरी तलदल च फंस गई पीछे बघियाड़ ने छलांग लगाई तो वो भी तलदल च फंस गया ते बघियाड़ रोवे ते बकरी हंसे बघियाड़ बकरी वाल वेख के कहने लगा मैं भी डुब के मर चलिया तो डुब के तू भी मर चली है मैं रोना तू क्यों हंस रही है बकरी बघियाड़ ने वेख के कहने लगी ओ सूरज वाल वेख भगयाड़ ने सूरज वाल वेख्या ते कहने लगा डीगर दा वेला हो गया ते हुण थोड़ी देर दे बाद सूरज डुब जाना ते शाम हो जानी ते डीगर ते दिन गया मुहम्मद औड़क नु डुब जाना कहने लगा इहदे च हसन वाली गल केड़ी है बकरी कहने लगी वे थोड़ी देर दे बाद सूरज डुब जाना शाम हो जानी मेरे मालिक दी आजड़ी ने बकरियां चार के घर जाना है ओने बाड़े च जाके बकरियां गिननियां ने बिच मैं नहीं आना मेरे मालिक ने मेरिया फिक्र लग जानिया ने उन्हें मैनू ढूंढन आ जाना है कि मेरे मालिक ने मैनू कट के ले जाना है कि मैं हंसनी तेरा की बनेगा तेरा ते मालिक ही कोई नहीं सगले बाल पता चल गया पिछे मालिक जूंदे होन बचान आई जांदा मालिक जूंदे होन ते बचान आई जांदे ने पीर मुरीदां दे सिर ते रहिंदे नियतों होण जे सच्चे पता लग्या साईं जुंदे होण ते बचाण आई जांदे ने सुनावां गल अज आई जांदे ने आ तुसी बोले नहीं एक बारी सुभान अल्लाह कहिए जन्नत च पूरा दरख्त लग जाता है आज इन्नी सुभान अल्लाह बोल के जाओ घर जाओ तो पता लगे मैं तो जन्नत च पूरा बाग लगा के आया हाँ जिहड़ा हाथ नहीं ना चुकदा मर्ज कीती नाल दा बेली जगाओ शाह जी नूं पुछ लो मेंबर रसूल ते बैठा मैनूं कसम मेंबर वाले रसूल दी तुहाडे हाथ खड़ा करन च साडा कोई फायदा नहीं बिल्कुल फिर पता सी नकीब खतीब नात काम कर रहे असी क्यों हाथ ने हर गल ते हाथ खड़ा कर दो सूरह यासीन ने चला ने फरमा अल यौम नख्तिमु अला अफवाहिहिम व तुकल्लिमुना अयदीहिम अल्लाह फरमांदा क़यामत नूं ज़ुबानां बंद हो जाणगियां हाथ बोलणगे ते मेरा जी करदा जदों अल्लाह क़यामत नूं मेरे तुहाडे हाथ नूं पुछे बंदा की करदा सी ते हाथ कहे माफ कर दे जो भी करदा सी जदों कमली वाले दा नाम होंदा सी मैं ऊंचा हो के सुभान अल्लाह कहदा सा इस हाथ नूं बख्शे दा वसीला बना के बोलो सुभान अल्लाह पीर मुरीदां दे पीर जमात अली शाह साहब मुहद्दिस अलीपुरी रहमतुल्लाह अलैह असर दी नमाज दा वेला ते अपनी अम्मी नूं कहन लगे अम्मी जी इजाजत होवे ते चूरा शरीफ पीरां नूं मिलावां मां सैयदादी रोटियां भी पकावे ते अम्मी जी फरमाती है शाह जी रोटी खा के जाओ अर्ज की अम्मा जी सफर बड़ा दुराडा है ते इजाजत होवे ते मैं किधरे राह च खा लवां अम्मी ने इजाजत दी ते टूरे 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 तो चूरा शरीफ ही चले गए चूरा शरीफ दे बाहर एक पानी दा नाला है उस इलाके दी ज़बान च कस्सी कहंदे ने ओ कस्सी चूरे बाबे चूरे वाले दी करामत है कि बाबा जी ने पत्थर चो पानी निकालिया अज भी वो जगह मौजूद है अज भी जाके उथों बीमार शिफायाब हो रहे पानी पी के हजरत पीर जमात अली शाह साहब ऐसे कसी थे एक दिन ना
बाबा जी सरकार दी घोड़ी नूं गुसल करवा के जा रहे, जिहड़ी घोड़ी ते बाबा जी ताजदारे चूड़े शरीफ सफर फरमाते सन ते गुजरे ना, ते बाबा जी वेख फरमाते ने जमात अली घोड़ी ते बड़ी सोहनी नवाई आ, ते आप अपने सियालकोटी ते अलीपुरी लहजे च बोल के कहते ने हुजूर मैनू घोड़े नवान दा वाली बड़ा है। ते बाबा जी हुजूर फरमाते ने इधर आ मेरे सीने लग, सीने लगा के एक ही निगाह की थी ते विलायत दियां सारियां मंजिलां तय करा के फरमाते ने तैनू घोड़े नवान दा वाले मां नू वली बनाउण दा वाले। ओ बाबा उसे कसी ते इधर पी जमात अली शाह साहब पहुंचे ते उधर हुजूर बाबा जी ताजदार चूड़ा शरीफ कसी ते आ गए। मुरीद ने मुर्शिद की ज़ियारत की थी, दस्तबोसी कदमबोसी की थी ते बाबा जी हुजूर फरमाते ने जमात अली भूख लगी आ? अर्ज की हुजूर भूख ते बड़ी लगी है। बाबा जी ने बगल च दो गरम गरम रोटियां दे के फरमाया ले रोटी खा ले। पी जमात अली जा फरमाते ने मैं रोटी खाई जावां कसी दा पानी पीवी जावां, नाले ख्याल आया थे चुल्ला कोई नहीं तंदूर कोई नहीं, बाबा जी गरम रोटियां किथों ले आए? बाबा जी फरमान लगे जमात अली की पे सोचना है। अर्ज की दी लजपाला मैं सोचना गरम रोटियां किथों आ गई, फरमा चुप करके खाई जाओ, ये किधरों नहीं आईया, जेड़ियां मां दियां पकदियां छड्ड आया से मैं ओही जाके ले